کالیں دے والی جڑے ویلے گلی دی اندر آگے طارق اپنے نال دے نوں کھونی مار کے کہن لگا تیرا کی لگدا ہے وہ کہن لگا میں تے ویکھیا ہی پہلی بار دوسرا تیسرا نو پوچھدا تیرا کی لگدا ہے انہیں آکھیا میں تے مدینے پہلی بار آیا ہوں تیسرے نو پوچھدا تیرا کی لگدا ہے انہیں آکھیا میں انہوں جاندا ہی کوئی نہیں طارق کہن لگا مارے گئے اونٹ بھی لے گیا دے کے بھی کچھ نہیں گیا او دے نام دا پتہ کوئی نہیں برادری دا پتہ کوئی نہیں گھر دا پتہ کوئی نہیں اونٹ بھی لے گیا دے کے بھی کچھ نہیں گیا ایک اللہ پہ کر دینے کے کہن لگا نا کی پچھنا سی جدوں بول دارے او دے دندہ جو نور دیاں لاٹا نکل دیاں رہیاں میں دیو لاٹا ہی بیخدہ رہ گیا ایک کہن لگو دے متھے جو نور نکل کے پہاڑاں تے پہندہ رہے آؤ میں تے پہاڑاں بنی بیخدہ رہے آؤ ایک کہن لگا مادی اکھدہ سرمائی بیخدہ رہ گیا ایک اللہ پہ کر دینے اندر خیمے جو تارق دی بیوی بولی کہن لگی بے خبردار او دے خلاف گل نہ کرے آجے انہیں پیسے نہ دیتے اونٹ دی قیمت میں دے دے واگی الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی
ذی احتشام حاضرینوں، سامعین و سامعات، اجداء پاکیزہ اجتماع و سلسلہ سالانہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرافہ بازار بھلوال ضلع سرگودہ دے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزار ہوں اج دی اس محفل مبارکہ دے بانی میرے انتہائی عزیز محترم جناب محمد عدنان صاحب نقشبندی اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ واسطے اپنی کاوشاں نو پیش فرمایا، تمام علوی برادران، علوی برادران، مرزا برادران، رانا برادران، شیخ برادران، رحمانی برادران، جن بھی احباب نے انہاں دے نال کاوشاں فرمائیاں اور کہہ رہے سن کہ انجمن محبان آسی، انجمن محبان رسول ہی کافی ہے بھائی، بس تو ان تمام احباب نے جنہاں نے کاوشاں فرمائیاں، اللہ تعالیٰ سارے دی ہر کاوش نو قبول فرمائے، ہر سانس اور قدم دے بدلے اللہ کریم نے کیا دے ذخیرے عطا فرمائے، اور راتاں جڑیاں نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار خراج گزاریاں، اور راتاں دا صدقہ اللہ ساری اج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ علماء کرام تشریف فرمانے، نقیب محفل عظیم نقیب جناب زین بادشاہ صاحب نے واقعی اپنے بادشاہ ہونے دا ثبوت دیتا ہے، تو انہوں نے بہترین ماشاءاللہ الفاظ اور بہترین انداز دے نال حضور سید کائنات دی بارگاہ اقدس دے اندر اپنی ارمغان نیاز پیش فرمائی۔ عزیزم جناب ثنا خان رسول ثاقب رضا مدنی صاحب نے بہت خوبصورت آواز دے اندر نبی پاک دی مدحت نو بیان فرمایا۔ دیگر ثنا خانان رسول اور مہمانان گرامی تشریف فرمانے، ایک ایک دا نام لواں تو بہت لمبی چوڑی فہرست ہے۔ میں آمد خوش آمدید بھی کہاں گا میرے انتہائی معزز و محترم جناب حاجی محمد نواز صاحب، میرے نال بچہ ہوندا عدنان رکھ چراغا بیرا تو یہ دے والد گرامی نے سعودی عرب تو چند دن قبل ہی تشریف لے آئے، ہارٹ بائی پاس بھی ہو جائے، بیمار بھی نے مگر پھر بھی تشریف لے آئے نے، اللہ تبارک و تعالیٰ صحت کاملہ والی زندگی بھی عطا کرے اور انہاں قبول فرمائے۔ دیگر بھی جڑے بیرا شریف تو رکھ چراغا تو آئے، اللہ کریم سارے نوجوانہ دی حاضری انہاں دے ماموں تشریف لے کے آئے، اللہ انہاں دی بھی حاضری قبول فرمائے، اور تسی بھی سارے جوق در جوق، موج در موج، ذوق در ذوق تشریف لے کے آئے۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے جوڑے پاکاں دی خیرات اللہ کریم سب نو ہر قدم تے نیکاں دی ذخیرے عطا فرمائے۔ میں دیکھ رہا کہ سرافہ بازارے اور سارے ماشاءاللہ میں دیکھ رہا کہ بورڈ بھی سراف اور جیولرز اور سنیاریاں دے نے، تو دعا گو ہاں کہ رب تعالیٰ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تجارت دے منافعہ دا صدقہ سارے دے کاروبار اور رزق حلال دے کشادگی اور وسعت عطا فرمائے، اور اللہ حلال رزق عطا فرمائے، حرام تو بچن دی توفیق نصیب فرمائے، کشادگیاں وسعت عطا فرمائے۔ گرامی قدر حضرات، بلوال میں جدو بھی آیا تو ہڈیاں بے شمار ساریاں محبتہ میں سمیٹ کے گیا، ان میں اج ایک سرگودے جا کے تقریر کرنی ہے، تو میں اس عزیلے ویچے جدو بھی آواں تو بے شمار ساریاں تسی محبتہ شفقتہ محبتہ ماشاءاللہ میرے دامن اچھے سمیٹ کے دین دیو، جڑی میرا واسطے زندگی ساری دا سرمایہ ہوں دیاں۔ عدنان صاحب میں ہون 2-4 منٹ بیٹھا ہے نکل میں کہہ رہے سن کہ حضرت میں 17 سال ہو گئے نے تو انہوں سن دیاں، تے 17 سال ہی ہو گئے نے روزانہ میری دکان چالی تقریب سنن دوازنہ چل دی، اور بلوارے دا گواہ کہ روزانہ جڑے ہر گزرن والے نے آواز سنائی دین دی ہے۔ 2024 شروع ہو جائے گا، میں نے بڑا یاد ہے کہ میں پہلی تقریر 1999 کیتی سی، تو 24 سال گزر کے میں نے خطابت کر دیا۔ ان 24 سالہ وچ میں ہند سے دنیا ساری پھر کے بیکھ لئی، گلی گلی بازار بازار۔ 24 سال وچ میں کوشش یہ کیتی ہے کہ بس رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دین دا جڑا اصل پیغام ہے، جڑا محبت رسول ہے، وہ میں دلہ تک پہنچا سکا۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا، جو کچھ ہٹی دے وچ ہوئے سو کڑنا بنجارے۔ اے دیکھو نا دکانہ نے بازارے، اس سب سرافہ بازارے، جیولر کی دکانہ نے، یہ تو سونا ہی ملے گا، یہ تو کو گوشت خریدنا ہوئے تو نہیں ملے گا، کپڑا خریدنا ہوئے نہیں ملے گا، کیوں؟ ہیں تو دکانہ، مگر ہر دکان تو وہ سودا ملتا جو اتھے ہوئے، نہ ہوئے تو کہتا جی وہ دوسرا بازار اتھے جاؤ اتھو ملے گا۔ میاں صاحب فرماتے نے جو کچھ ہٹی دے وچ ہوئے سو کڑنا بنجارے، ایک بنجارے موتی ویچن ایک منکے کا جکارے۔ تو میری دکان چسائیاں سودا عشق رسول دا رکھ چھڑی ہے، نعرہ رسالت، میں اوہی دیتے جا رہے ہیں، اور میں
یقین کرو یہ مینوں کہہ رہے سن حضرت تہاڈیاں تقریراں سن سن کے مینوں زندگی گزارن دا وال آ گیا. تو میرے سائیں بابا جی تاجدار چورا شریف مینوں جدوں اپنی خلافت عطا کیتی تو میں قدمین مبارک دے ہاتھ رکھ کے عرض کیتی حضور چورا شریف دی خلافت ہونا دیکھو یہ سارے معصومی برادران میرے دائیں بائیں کھڑے نے. یہ خواجہ معصوم صاحب رحمۃ اللہ علیہ دا جڑا موری شریف ہے وہ جا کے عیدگاہ راولپنڈی بیعت ہے تے عیدگاہ راولپنڈی پھر چورا شریف بیعت ہے. یعنی اتنے پیران نظام تے اتنے بڑے آستانے دا وہ پیر خانہ کے بڑے صغیر دیاں 72 گدیاں دا پیر خانہ اور ہون تے سینکڑوں دی تعداد ہے. تو میں عرض کی تھی حضور میں اتنی اوقات نہیں کہ جڑی صافِ حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ چورا شریف دے خلیفہ ہون خواجہ معصوم ورگے ہون جتھے حضرت خواجہ عبدالکریم نقشبندی عیدگاہ شریف والے ہون تو مینوں تساں خلافت دی پگ عطا کر دیتی ہے. تو مینوں یہ فرماؤ میری ڈیوٹی کی ہے. تو مسکرا کے فرماؤں لگے تیرے جمن تو پہلے یہاں تینوں ڈیوٹی دے دیتی سی. فرمان لگے تیرے تے ابے جی دے شادی بھی نہیں سی ہوئی جدوں میں تیرے آن دی پیشن گوئی کیتی سی تے آکھیا سی ایک پتر آوے گا تہاڈا انہوں دنیا ویکھے گی. تو وہ میری ڈیوٹی سائیاں عشق رسول دی لگائی ہے کہ بیٹا تو عشق رسول دا پیغام دینا ہے. میں جدوں کدے زیارت لے جانا تو مینوں اجازت منگنی میں جدوں کہ میں حضور فرمانا اکثر جملہ فرماندے سن اج کتھے جمعہ پڑھان چلے دن کوئی بھی ہونا تے اپنے مذاق نال فرمانا کرنا کہ کتھے جمعہ پڑھان چل رہے ہو. میں کہنا جی اج میں سرگودے جا رہا ہوں اج میں سائیوال جا رہا ہوں اج میں اوکاڑا یا کشمیر جا رہا ہوں. تو آپ نے فرمانا بیٹا جتھے بھی جاویں نا بولیاں مٹھیاں بول کے آویں تے کفر دے فتوے ونڈ کے نامی پتر حضور دی امت نو کافر قرار دے کے نامی مینوں آ کے بس یہ دسی اج میں انہیں مسلمان کر کے آیا. تو مینوں سائیاں یہی سبق عطا کیتا تے میں وہی سبق پوری دنیا چ ونڈیا. اور میں دیکھیا اور تسا بھی سارے محسوس کر دے ہو کہ معاشرے کے اندر ساڑی جتنیاں بھی برائیاں نے کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے. معاشرہ تے ساڑا سارا ہی دکھ رہے ہیں. اسی اپنی روایات بھول چکے ہیں. اسی اپنی ساریاں روایاتی دینی معاشرتی اور ہر طرح دی روایات نو بھولی جا رہے ہیں. مگر ایک پلیٹ فارم ایسا ہے جتنے اسی اکٹھے ہو سکنے ہیں وہ پلیٹ فارم عشق رسول صلی اللہ علیہ وسلم دا ہی ہے. تو اج دا انہاں جڑا فلیکس سے موضوع لکھیا وہ بھی عشق رسول ہی ہے. تو میرے واسطے سعادت ہے کہ میں نے لوگ اس واسطے بلاندے نے آسی صاحب نو بلاؤ نہ کل حضور دا عشق سنیے. تو میرے واسطے کتنی بڑی سعادت ہے کہ میری پہچان ہے کہ آسی صاحب حضور دا عشق سناندے نے. تو الحمدللہ علی ذالک. تو یہ مطلب ہے کہ میری دکان سے سودا ہی سائیاں والا رکھیا ہے. تو میں یہی تقسیم کر رہا ہوں اور میں دیکھ رہا کہ میں تقسیم کیتا ہے تے سینیاں تے دلاں تے نوجواناں تے اثر بڑا ہوئے. میں بالکل بھی نوجواناں دے ذہناں اور عقائد نو منتشر نہیں کیتا. میں کٹھیا کرن دی کوشش کیتی ہے. بابا فرید رحمت اللہ علیہ کل ایک مائی کنگھی دا تحفہ لے کے آئی تو آپ نے قبول نہ کیتا تے مائی رون لگ پئی. آپ نے فرمایا بی بی رونا تو سوئی لے کے آ. مائی سوئی لے کے آئی تے آپ نے قبول کر لی. انہیں عرض کی تھی حضور کنگھی نہیں لئی تے سوئی کیوں لئی؟ فرمایا کنگھی وکھو وکھ کر دیئے سوئی جوڑ دیئے. تو فقیر دا کام ہوندہ جوڑنا. تو میری کوشش یہی رہی ساری زندگی میں حضور دی امت نے متحد کر کے رکھا اور جوڑ کے رکھا. تو اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے. بھائی عدنان صاحب بہت محنت فرمائی. تو اڈے سارے ساتھیاں نوجوانوں نے بڑی محنت کی تھی. اللہ کریم قبول کر کے اجر کثیر عطا فرمائے. حضور دے نور عشق دے نور دے نال اللہ سینیاں نو تے ظاہر و باطن منور فرمائے. آمین. قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال. فرمایا اسا اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے. فابین ان یحملنها واشفقن منها. فرمایا زمین آسمان تے پہاڑاں امانت الہی دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا اور ڈر گئے. وحملها الانسان. فرمایا پھر انسان نے اس امانت دا بوجھ اٹھا لیا. علماء فرماتے ہیں کہ وہ کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکے مگر انسان نے چاہ لیا. بعد مفسرین فرماتے ہیں وہ اللہ دی عبادت دی امانت سی. عدل دے دن اللہ کریم نے فرمایا اے زمین آسمان تے پہاڑوں کیا میری عبادت دی امانت دا بوجھ اٹھاؤ گے؟ انہاں نے عرض کی تھی یا اللہ عطا کی کرے گا. خالق نے ارشاد فرمایا جڑے فرما برداری کریں گے انہاں واسطے جنت دے نظارے تیار نہیں اور جڑے نافرمانی کریں گے انہاں واسطے دوزخ دے انگارے تیار نہیں. اللہ نے فرمایا وَأَشْفَقْنَا مِنْهَا. زمین آسمان تے پہاڑ ڈر گئے تے عرض کی تھی یا اللہ تیری جنت دے نظارے تے بارے چنے پر تیری دوزخ دے انگاریاں تو ڈر لگدا ہے.
اللہ نے فرمایا وَحَمَلَهَا الْإِنسان، پھر انسان نے اس عبادت کی امانت کا بوجھ اٹھا لیا۔ اس مقام پہ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری کے اندر ایک سوال فرما دینے، آپ فرما دینے کہ اگر وہ امانت و عبادت سی اور اودا بوجھ انسان نے اٹھائے، پھر چاہیے تھے اسی کے مخلوقات جو صرف انسان ہی عبادت کردہ، مگر ساری مخلوقات عبادت کر رہی ہیں۔ یسبح للہ ما فی السماوات والارض ونحن نسبح بحمدک ونقدس لک، ساری مخلوقات ساری زمین دا آسمان دا ذرہ ذرہ عبادت کر رہی ہے۔ آپ فرما دینے پھر او کیڑی امانت جنہوں کل انسان نے اٹھایا، آپ ہی اپنے سوال دا جواب دے کے فرما دینے او عبادت دی امانت نہیں سی، او عشق دی امانت سی۔ اللہ نے فرمایا زمین آسمان دے پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے؟ انہاں نے عرض کی دی یا اللہ ساتھ تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا۔ اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکدا تے میں چک لواں۔ اللہ فرمایا تم کمزور ترین مخلوق کیویں اٹھاویں گا؟ اور شیخ سعدی نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من بھار چک جان رہے۔ آدم علیہ السلام تے اودے جمال دی انج دی مستی چھا گئی کہ پار ول ویکھیا ہی نہیں۔ آکھیا جے چکان والا ایڈا سونا تو جو چکاویں گا میں چک لواں گا۔ اللہ فرمایا بندے عشق دا بوجھ چک لوے گا۔ عرض کی تھی چکیا نہیں جانا پر جے تو چکاویں پھر میں چک لواں گا۔ ایدہ رنگ اللہ نے قرآن دی اس آیت چ پیش فرمایا۔ پڑھی ان قرآن جو سبحان اللہ فرماؤ بھائی سارے، کوئی زور نہیں لگایا، زور لگا کے بولو سبحان اللہ سبحان اللہ۔ بھائی بھلوال والے ہو باہمی تعریف اساں بڑی کر لی، میں تو اڑی تے تو میری اللہ اکبر۔ ہن مدینے جانا ہے، تصور و تخیل کنے کنے بلا میرے نال جانا ہے؟ نہیں کیا ہاتھ نہیں اجے بھی نہیں کھڑے کیتے، اجے بھی نہیں کھڑے کیتے، کنے کنے مدینے جانا ہے؟ اپنا تے نال دے دا ہاتھ چھوکے کتنی اونچی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے۔ اسٹیج والے ہو انہاں کول صحیح نہیں بولیا گیا، تسی ذرا بول کے بخاؤ بلا کیویں حضور دا ذکر سننا۔ میں نہ چپ کر کے بہنا تے نہ میں بہن دینا بھائی، ٹھیک ہے؟ میں نہیں پتا لنگر ہے کہ نہیں، پر اے منو پتا لنگر تسی گھروں کھا کے آئے ہو تے سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے، جدی امی دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر جو سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ بٹھا دیو یار میں کہہ رہے سن سے چلتے بڑھ سا میں دعا کرنا سارے سٹیج والے آمین فرمان، میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جے سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے، سنے سٹیج والے جڑے اس تو اچھا بولے اس سال پورا ٹبر ہی عمرہ کر کے آؤ۔ یا اللہ جڑے اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تیرا کی جاندا جڑے اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جائے، پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ، ہاتھ چاہ کے بولو منو پتہ لگے جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا۔ بھلوال دی زمین تو فضا جو آواز اٹھے فرشتے جھک جو کے وکھن کتھے ملا دی محفل بیندی سنی سبحان اللہ پہ آخ لینے۔ آج گلہ خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، آخی راتی نبی پاک دا ملا سی تے میں سبحان اللہ کہتا رہا۔ اللہ نے رجا فرمایا اِلَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ پروردگار نے فرمایا بندے عشق دا بوجھ چک لویں گا، عرض کی تھی اللہ چک لواں گا، قدرت دی آواز جنت چھڑنی پوے گی، عرض کی تھی اللہ چھڑ دیواں گا، فرمایا 350 سال سجدے چ رونا پوے گا، عرض کی تھی اللہ رو لواں گا، فرمایا پتر دیاں جدائیاں سینیاں پہن گیاں، عرض کی تھی اللہ سہ جاواں گا، فرمایا یوسف بن کے مصر دے بازاراں چ وکنا پوے گا، عرض کی تھی اللہ وک جاواں گا، فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی، عرض کی تھی اللہ رکھ دیواں گا، اگ وچ چھالاں مارنیاں پہن گیاں، عرض کی تھی اللہ مار دیواں گا، فرمایا سولی چڑھنا پوے گا، عرض کی تھی اللہ چڑھ جاواں گا، فرمایا قیدی بننا پوے گا، عرض کی تھی اللہ بن جاواں گا،
وڈی رات ویلے اٹھ کے رونا پوے گا عرض کی یا اللہ رو لواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پین گے عرض کی یا اللہ کھاؤ لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا آیا نہ پوے گا عرض کی یا اللہ آ جاواں گا 18 سال دا ایک قبر دینا پوے گا عرض کی یا اللہ دے لواں گا 6 مہینے دا اصغر دینا پوے گا عرض کی یا اللہ دے لواں گا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی عرض کی یا اللہ ویکھ لواں گا فرمایا نیزے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی یا اللہ پڑھ لواں گا قدرت دی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کولوں سجدے نہ کراواں مینوں رب کون آکھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سبحان اللہ سبحان اللہ کیا بات جن جنوں سمجھ آئی بولے سبحان اللہ بچہ چھوٹا ہوئے تے کم بڑا کر جنا دران سے ایسا زین صاحب بچہ چھوٹا ہوئے تے کم بڑا کر دے تے باپ وچو بڑا راضی ہوندہ ہے پر بچے نو پیار دے پھر بھی جھڑک مار کے کہندہ تینو کادیاں کالیاں ہیں وڈا اوکے کر لیں کدھر نظر نہ لگ جائے انسان نے بھی جدو عشق دا بوجھ چکے آنا تے قدرت وچوں بڑی راضی ہوئی پر پیار دی جھڑک مار کے اللہ نے فرمایا انہو کانا ظلومن جہولا اللہ فرمایا وہ جاہلہ اپنی جان تو ظلم کر لے آئی عشق کر لے آئی اپنی جان تے ظلم کر لے آئی عشق کر لے آئی ہن میرا دل کرتا میں ادھا ترجمہ میاں محمد بخش رحمت اللہ علیہ کنوں تے نالی حضرت سخی سلطان باہو کو کروا کے دے وہاں بے مرشد نال میں کدے بولیا نہیں جدہ مرشد کملی والا ہے او بولے سبحان اللہ میاں صاحب نے تے فرمایا نا پار عشق دا کسے نہ چکیا کر کر مکر بہانے وَأَشْفَقْنَ مِنْهَا بہانے ویک ڈر گئے پار عشق دا کسے نہ چکیا کر کر مکر بہانے پار عشق دا چک لے آئے انسان نادان ہے نادان اللہ فرماتا نادان انہو کانا ظلومن جہولا او نادانا او جاہلا اپنی جان تے ظلم کر لیا عشق کر لیا تے پیر باہو نے دا رنگ کی میں پیش فرمایا آپ ارشاد فرما دے لیں عاشق ہوئے رکھی بانگ پہاڑا سا سا پتیاں بے ہزار علام میں کر جانی بانگ پہاڑا منصور سولی چاڑے جڑے واقف کل اسرارا او سر سجدے نچدیے باہو پاویں کافر کین ہزارا عاشق ہوئے عشق کماویں عاشق ہوئے عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں نہیں سمجھے
الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون. مولانا ظفر علی خان نے آکھا سی یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے. لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا، دل رکھی وانگ پہاڑاں. جی عشق کرنا ہی تو دل رکھی وانگ پہاڑاں. اتھے پتر کو ہے جاندے نے، اتھے سر نیزیاں دیا نوکاں تے چڑھ دے نے. دل رکھی وانگ پہاڑاں. مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ تلواراں دو ہوندیاں نے، ایک ہوندی ہے لوہے دی تلوار اور ایک ہوندی ہے عشق دی تلوار. فرق یہ ہوندہ ہے کہ جتھے لوہے دی تلوار چل جائے ایک نو دو کر دیں دیئے، مگر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیں دیئے. ہے تلوار ہے پر دو نو ایک کر دیں دیئے. اللہ نے ارشاد فرمایا کہ انسان نے عشق دا بوجھ چک لیا. اگر میں تو ہنو عشق دی وضاحت دیواں تے پھر بڑا وقت درکار ہے. عشق کنوں کہندے نے، کیویں ہوندا ہے، ادیاں وجوہات کی نے، ادیاں علامات کی نے اور ادھے اسباب کی نے. اگر میں اس سارا کچھ بیان کرا میں بڑا وقت درکار ہے. علماء صوفیاء بزرگان دین نے تو بڑی بحث فرمائی، مگر میں تو ساریاں گلاں دا نچوڑ ایک ہی جملہ دے دیواں. عشق دی علامات تے اسباب وچوں جڑا پہلا سبب علماء تے صوفیاء تے بزرگان دین نے لکھیا نا، وہ اے لکھیا ہے، میں نو پنجابی چ جملے چ دیواں لگا، حسن ہوے نا حسن تے عشق ہو ہی جاندا ہے. عشق دا پہلا سبب حسن لکھیا گیا. انسان دی نظر حسن دی اتنی اہمیت ہے کہ اللہ جمیل و یحب الجمال. اللہ آپ بھی سونا ہے تے سونے نہ پسند کردا ہے. اللہ آپ بھی سونا ہے تے سونے نہ پسند کردا ہے. حسن ویکھ کے عشق ہو ہی جاندا ہے. حسن ہوے یوسف دا تے قرآن پڑھ کے ویکھ لے زلیخا آوندی ہے کہ نہیں. بھائی قرآن دی دلیل حسن ہوے تے عشق ہو ہی جاندا ہے. تے حسن جدا ہوئے کہ بنان والا بھی سامنے بٹھا کے آکھے تیری قسم ہے تیرے جا دوجہ بنائے کوئی نہیں. پھر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا حسن تے اپنی جگہ تے بیٹھا ہے. تے عشق چل چل کے کدے ابو بکر کدے عمر کدے عثمان تے کدے علی، کدے بلال بن کے حبشہ چو آ رہے، کدے زید بن کے او یمن چو آ رہے، کدے اویس بن کے یمن چو آ رہے، کدے سہیب بن کے رومی چو آ رہے. او یار حسن تے اپنی جگہ تے بیٹھا تے عشق یار دی گلی دا طواف کرن واسطے ہر پاسوں آ کے یار دی گلی دا طواف کر رہا. اور آسان کر کے اد کراں سانن سمجھ آ جائے. تساں کوٹھی بنوانی ہوے نا، اللہ سارے دے نصیباں چ کرے تے تسی کو ٹھیکیدار کو کاریگر بلا کے آکھو کہ میں کوٹھی بنوانی ہے تے مینوں کوئی اپنی کاریگری تے وکھا. وہ ایک کوٹھی وکھا کے آکھے گا آ کوٹھی میں بنائی، او کوٹھی بھی میں بنائی، او مسجد دا مینار میں بنایا، آ بھی مسجد میں بنائی. ساریاں کوٹھیاں وکھا کے آخر تک کوٹھی وکھا کے آکھے گا کوٹھیاں میں بڑیاں بنائیاں پر انج دی میں کدے نہیں بنائی. ادھے تے میں اپنی کاریگری دی اخیر کر چھوڑی. میں بلا تشبیہ کہہ رہا اللہ بھی آدم تو لے کے عیسیٰ تک سارے نبی بھیج کے نا آخر تے کملی والا بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے نے پر انج دا میں بھی کوئی نہیں بنا. ایڈا ہی سونا بنا کے بھیج دیتا، ایڈا ہی سونا بنا کے بھیج دیتا. ایڈا سونا پڑا کیڈا سونا. تھوڑا جا حولہ بولو، بار آواز نہیں جانے چاہیے. تسی بھی مست ہو گئے ہو پر میں پہلے دسیا سی شیخ سادی نے فرمایا اونٹ مستی آوے تھے ایک من دی بجائے دو من پار چکتا ہے. مستی جی بولی جاؤ سبحان اللہ. جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے گوڑے چھاڑ دیو اپنا تے نال دے دا بھی ہاتھ چکے نال دے دا بھی تاکہ انہوں جگاؤ تے ہلاؤ بولو سبحان. تے آج جڑا پائی ادنان تے نہ دے ٹیم نے سٹیج اچھا جا بنایا نا اس واسطے بنایا تھی کہ جڑے معززین سٹیج تے بیٹھن اچھی ہو کے بیٹھن تے اچھی سبحان اللہ بھی فرمان. میں حسین صاحب اگلے دن تقریر کر رہے تھے. میں کہ بھائی جنہیں جنہیں جنت جانا نا وہ سارے ہاتھ کھڑے کر لیں، وہ سارے ہاتھ کھڑے کر لیں. وہ میرے سامنے کا نوجوان تو نے ہاتھ نہ کھڑا کیتا. میں انہوں پوچھا بیٹا ہاتھ نہیں کھڑا کیتا تو جنت نہیں جانا؟ کہنے لگا آسی صاحب امی نے آکھیا سی پتر محفل تو سیدھا گھر ہی آ. تو کئی بیلی اس تو بھی ہاتھ نہیں کھڑے کر دے قدر میں فوت ہی نہ ہو جاؤں. تو ودی نو ستے خیرہ میں آکھیا میں نے 24 سال ہو گئے خطابت کر دے. میں پوری دنیا پھر کے ویکھ لی. یقین کرو سبحان اللہ کہتا ہاتھ چوکا دا بندہ نہیں میں مردہ ویکھ آ جاتا. تے ودی نو ستے خیرہ ہوں دیا نا اچھا بولو ہاتھ چوکے سبحان اللہ. اینا سونا بنا کے بھیجیا حسینہ جمیلہ تمو موڑ
इना जमीला तमो मोड़ दीता हुवल्लज़ी युसव्विरुकुम फिल अरहाम कैफ यशाअ खलक़स समावाति वल अर्द बिल हक़्क़ि वसव्वरकुम फअहसन सुवरकुम व इलैहिल मसीर लक़द खलक़नल इंसान फी अहसनि तक़वीम फतबारकल्लाहु अहसनुल खालिक़ीन। तर्जमा यही बनता है हसीना जमीला तमो मोड़ दीता हसीना जमीला तमो मोड़ दीता मोहम्मद बना के कलम तोड़ दीता मोहम्मद बना के कलम तोड़ दीता कलम तोड़ दीता मोहम्मद बना के कलम तोड़ दीता फरमाया वक़त्ताना ऐदियहुन्ना व क़ुल्ना हाश लिल्लाहि मा हाज़ा बशरन हाज़ा इल्ला मलकुल करीम। परवरदिगार ने फरमाया जिन्ना यूसुफ दा जमाल वेखिया उन्हां दियां उंगलियां कट गईयां उंगलियां दे टुकड़े हो गए वाह कमली वालिया मैं तेरे हुस्न तू सदके जावां जिन्ना यूसुफ दा जमाल वेखिया उन्हां दियां उंगलियां दे टुकड़े हो गए मुहम्मद दी उंगली वेख के चन दे टुकड़े टुकड़े नाराए तकबीर नाराए रिसालत दोनों हाथ उठा के बुलंद आवाज से नाराए हैदरी हुण बोलो सुभान अल्लाह ओते जी बिस्मिल्लाह बेटा जी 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 मैं शाबाश सुभान अल्लाह ये तो मतलब मैं जी दवाई दी रहे हो ठीक काम कर रही है अल्हम्दुलिल्लाह अला ज़ालिक मेरी दवाई ठीक काम कर रही है अल्हम्दुलिल्लाह जी मुआशरे दे शुक्र अल्लाह ताला नहीं तो मैं दवाई का असर दस देना ना अब देखो रात 12 बज गए 2:30 बजे तक 2 बजे तक 1 बजे तक महफल चले तुसी ठंडी जमीन ते बैठे हो सर्दियां दी रात है सुबह कम्मा ते भी जाना होगा 100 दुनियादारी दे कम होंगे पेट्रोल खर्च करके आयो पैसे खर्च करके आयो साइकिल ते मोटरसाइकिल ते गड्डी ते जिस तरह भी आयो अपनी दुकान जायदाद मकान औलाद बीवी माँ बाप बच्चे सब कुछ कुर्बान करके नरम ते गर्म बिस्तर छोड़ के फेसबुक व्हाट्सएप यूट्यूब टिकटॉक दुनियादारी सब कुछ छोड़ के आयो नींद भी आई है फिर भी नहीं जा रहे हो सकता है किसी ने वाशरूम जाना हो तो वो फिर भी नहीं उठ रहा दुनिया की हाजात भी नाल ले नहीं उठ रहे क्यों वजह की है पक्की बात है फिर उन्हें सारिया चीज़ों चो तुहानू सुकून नहीं मिलिया जिहड़ा तुसी जिक्र मुस्तफा विच लाउण वास्ते तुहानू नहीं मिलिया सुकून उन्हें सारिया चीज़ां ते इन्नियां कुर्बानियां दे के तुसी इत्थे क्यों बैठे दा मतलब है फिर जिहड़ा इत्थे सुकून मिलदा वो उत्थे नहीं मिलदा है होर आसान कर देवां घर च एक जिद्दी बच्चा होवे ना एक जिद्दी बच्चा ते मां ले आके पता की कहंदी आसी साहब इनू दम कर दो तवीज़ लिख दो क्यों ये जिद बड़ी करदा है ते बड़ा ही रोंदा है ते ना सौंदा है ते ना सौण देंदा है पता चलिया घर च एक जिद्दी बच्चा होवे ना सौंदा है ते ना सौण देंदा है बुजुर्ग फरमाते ने इश्क भी जिद्दी बच्चे वर्गा ही होंदा है ये आ जाए ते ना सौंदा है ते ना सौण देंदा है आ जेड़ा तुहानू बिठाया इश्क ने बिठाया ये इश्क ने बिठाया तो मेरी मिल्लत दे नौजवानों पता चलिया हुस्न होवे ते इश्क हो ही जांदा है
تے حسن جدا ہوئے کہ بنان والا بھی آکھے تیرے ورگا تے بنائے کوئی نہیں. آئے آئے پھر جنہ بیکھیا وہ بھی دیوانے یا جنہ نہیں بیکھیا بھائی کائنات دا ہر حسن ویکھ کے عشق ہوندا ہے. آؤ حسن جن نے نہیں ویکھیا وہ بھی دیوانہ. اللہ نے یاد و حسین ہی ایسا بنا کے بھیجا ان ڈٹھے بھی سارے دیوانے ویکھن والے بھی دیوانے. ہن ایک گل ویکھن والے دی ایک ان ڈٹھے دی سنو تے میں دو عشق سنا کے تے میں چلے آ بس. آکھو سبحان اللہ تے سناواں. میں کہا بے مرشد نال میں کدے بولیا نہیں, مرشد والا بولے سبحان اللہ. کون ہے والی صلی اللہ علیہ وسلم دا. آؤ میں ہوں پہلے ایک باری ویکھن والے دے عشق سناواں. حضور نے ایک دن سیر کردے مدینہ تے جبا تو باہر نکلے تے او مدینہ تے باہر نہ ایک قافلہ آیا تے خیمے لگے. نبی پاک نے خیال کیتا کہ ویکھاں کو پردیسی آئے نے پوچھا کسی چیز دی ضرورت نہ ہوئے. حضور قریب گئے, قافلے دے چند افراد خیمے دے باہر کھڑے. حضور نے فرمایا کتھوں آئیو تو کدھر آئیو. قافلہ دا جڑا سردار سی او دا نام سی طارق بن عبداللہ. نبی کریم علیہ السلام دا چہرہ انور ویکھ کے کہنے لگا جی اسی پردیسی آئے ہیں, سنے اب مدینے صبح منڈی لگنی ہے سودا بیچن آئے ہیں. حضور نے فرمایا سودا کیے. انہیں اس طرح کر کے اشارہ کر کے کہنے لگا جی آ اونٹ بیچن آئے ہیں. میرے نبی اس طرح کر کے اونٹا وال ویکھیا نہ تے بھائی ادران ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا. اوے بھلوال والے اوے میرے نبی نو پسند آ گیا. او دعا کرا کرو حضور نو پسند آ جائے. او میرے نبی نو پسند آ گیا. نبی پاک اس اونٹ دے قریب گئے, پسند جو آگے حضور دی مہار پکڑی تے لے آکے نا تے طارق نو فرمان لگے آ اونٹ میں نو پسند دے تے کنے پیسے لینے. کہنے لگا پیسے نہیں لینے, مدینہ دیاں کھجورہ لینیاں نے, اتنے مانی ٹن کھجورہ دے دیو تے اونٹ لے جاؤ. او بڑے سیانے تاجر سن, اپنی یہ چیزاں مدینے بیچ جاندے سن تے مدینے پیسے نہیں سن لے کے جاندے, مدینے دی کھجوراں لے کے جاندے سن. اپنے علاقے چ جا کے اوہی کھجوراں مہنگیاں بیچ دیندے سن. ادھر بھی منافع ادھر بھی منافع, اور ڈبل منافع کماندے سن. کہنے لگا اتنے مانی ٹن کھجورا دے دو تے اونٹ لے جو. نبی پاک اونٹ دی مہار پکڑ کے ٹر پہ تے مڑ کے حضور فرماون لگے میں اونٹ لے چلے تے کھجورا میں بھیج دینا. ان کملی والے ٹورے نا تے قافلے والے تیرے میرے نبی دی ٹوری ویکھی جاون. ہائے کیڑا رنگ دیواں قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرم آوے. چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے. سرکار ٹردے مدینے دی گلی تک آگے تے قافلے والے حضور دی ٹوری ویکھی جاون. کالیں دے والی جڑے والے گلی دی اندر آگے طارق اپنے نال دے نو کھونی مار کے کہن لگا تیرا کی لگدا ہے. او کہن لگا میں تے ویکھیا ہی پہلی بار. دوسرا تیسرا نو پوچھدا تیرا کی لگدا ہے. انہیں آکھیا میں تے مدینے پہلی بار آیا ہوں. تیسرے نو پوچھدا تیرا کی لگدا ہے. انہیں آکھیا میں انو جاندا ہی کوئی نہیں. طارق کہن لگا مارے گئے, اونٹ بھی لے گیا دے کے بھی کچھ نہیں گیا. او دے نام دا پتہ کوئی نہیں, برادری دا پتہ کوئی نہیں, گھر دا پتہ کوئی نہیں. اونٹ بھی لے گیا دے کے بھی کچھ نہیں گیا. ایک اللہ پہ کر دینے کے کہن لگا نا کی پوچھنا سی. جدوں بول دارے او دے دندا چ نور دیاں لاٹاں نکلدیاں رہیاں. میں تے لاٹاں ہی ویکھدا رہ گیا. ایک کہن لگا تے متھے چ نور نکل کے پہاڑاں تے پیندا رہیا. میں تے پہاڑاں والی ویکھدا رہیا. ایک کہن لگا میں دی اکھ دا سرما ہی ویکھدا رہ گیا. ایک گلاں پہ کر دے نے اندر خیمے چ طارق دی بیوی بولی. کہن لگی بے خبردار او دے خلاف گل نہ کریا جے. انہیں پیسے نہ دیتے اونٹ دی قیمت میں دے دیواں گی. طارق کہن لگا تیرا پیکیاں دا رشتہ دار. کہن لگی میں تے ویکھیا ہی پہلی بار. کہن لگا پردیسی دیاں ضمانت کیوں دے نہیں آئی. کہن لگی میں خیمے چ بیٹھ کے ویکھدی رہی ہوں. او دیاں تے بڑیاں شاناں نے, ساریاں تو دھوپ رہی ہے, او دے تے بدلا دی چھا رہی. کلے تے بدلا دی چھا رہی. او جدو ٹردا سی زندہ باد زندہ باد. او ٹردا سی تے بدل ٹردے سن, او رکدا سی تے بدل رکدے سن. او کہن لگے نا نا نا
ان وجہہو لیسا بوجہ الکذاب، ایڈا سونا جھوٹے دا چہرہ تے نہیں نہ ہوندا، جھوٹے ایڈے سونے تے نہیں نہ ہوندا۔ او نام اونگ دی پیسے دے میں دے تھوڑی دیر گزری صحابہ کھجوراں دے ٹکڑے اٹھا کے لئی آئے تے کہنے لگے جڑیاں بندیاں تول لو تے جڑیاں بچ جان او سرکار والا تحفہ سمجھ کے لے جان۔ سارے کہنے لگا کھجوراں تولن دی کنوں فکر پئی ہے، پہلے دسو ہے کون ہے؟ صحابہ نے فرمایا تینوں نہیں پتا اللہ دا آخری رسول تے محبوب تے مطلوب ہے؟ تے کہنے لگا تسی کون ہو؟ فرمایا سی تے بوئے دے غلام تے تاری کہنے لگا کھجوراں پھر بعد وچ تولیں گے، آؤ پہلے چل کے اودہ ترلا کریے جویں انہاں نوں غلام بنائے سانوں بھی غلام بنا۔ ہن طارق آیا میرے نبی دے قدم پھڑے تے کی عرض کیتی، لے چلا میاں محمد بخش دے دربار اتے۔ چلو تسی نہیں بولے پھر کدے لے جاواں گے۔ ایک کیمرے گلنوں کنے لگے نے، میں جے سرگودے نہیں پہنچنا تے انہاں میری تقریر اپلوڈ کر دینی ہے تو انہوں سارے ویکھ لینا ہے۔ تو وہ جڑے بار یورپ چے بیٹھے نے، جڑے یو کے بیٹھے انہوں کہنا ساڑھے کو لی نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اپنے پاکستانی توڑے کو بول دے ہی نہیں۔ کنڈ نہ لوایا جو اچھا بولو سبحان اللہ۔ ہاتھ ویکھو کیڑا نہیں کھڑا کردہ، نال دا بیلی چک کے بولو سبحان اللہ۔ طارق بن عبداللہ آگے کہنے لگا تو سلطان حسن دی نگیری راج سلامت تیرا میں عاجز پردیسی آیا ترس کری کچھ میرا، میں عاجز پردیسی آیا ترس کری کچھ میرا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت الحاج الحافظ محمد عمران قاسی صاحب۔ اے ہاشم بچہ ہے سیال کوٹ تو سنن آیا ماشاءاللہ اللہ۔ اے ہر جمعہ پڑھ دا میرے کو، وہ کہندہ جی میں سرگو دے بھی سن جانا، اتھو آگے ماشاءاللہ اللہ انہا قبول کرے۔ تو سلطان حسن دی نگری، او حسن دی نگری دیا سلطان، تو سلطان حسن دی نگری راج سلامت تیرا، میں عاجز پردیسی آیا ترس کری کچھ میرا۔ جیڑا ویخ دے نا، جیڑا بھی ویخ دے، میرا دل کردہ میں تونوں حضرت مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ دا کلام سناؤں۔ اللہ کرے یہ تھوٹ کے جاؤ تے چار پائی تے جا کے جدو لیٹو تے اندر چھاتی مار کے ویکھیو، میں کہ تیرے محفل تو خالی تے نہیں آگیا تے جے اندر عشق رسول دا دیوہ تیرے دل دے آلے چا بلدہ ہویا تے سمجھی محفل آون دا ملک ہے۔ دیوہ بھی توڑے کل ہے، بتی بھی ہے، تیل بھی ہے، میں عشق دی تیل ہی لانا ہے بس۔ تے اللہ کرے اے دیوہ بال پوے تے پھر میاں صاحب فرما دے بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ، دل دے دیوے بھائی دل دے دیوے دی روشناوی چاوے وچ زمینہ۔ اے دیوہ بال پوے دا بندہ زمین دے تھلے قبر چ بھی ٹر جائے اوتھے بھی چانن ہو جاتا ہے۔ دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمینہ۔ گرامی قدر مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماندے نے او تے دند موتیاں دیاں لڑیاں، او دے دند موتیاں دیاں لڑیاں، او دے راما وچ ہوراں رین کھڑیاں، تے اکھاں وچ قدرتی سرمیں
دی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بند امائی آمینہ دا تے بابل ہے پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخا سنو جے بیکھ لندی کدی پیچھے نہ یوسف شامی دے پیندی شیرو ننگی آؤندی بچین مدینے جتھے بس دے میرے عربی نگینے مدینے شہر دے بچ رہن والا خدا دے عرش دے جان